اس نے 20 سال پھر اپنے گھر وچ نماز پڑھی۔ کربلا وچ بڑا ظلم ہویا، میں وہ قصہ دہرانا نہیں ہے، سب نو پتہ ہی ہے، میں دو چار ایک گلاں کرسا کہ اے جڑا جو کچھ ہویا اے اصل اس شباہت نو مٹا رہے سن کہ جڑے حسن نے جلوے محمد عربی دنیا چ بکھیر کے تشریف لے گئے نا، انہاں دیاں یاداں جمال دیاں کمال دیاں خوبیاں دیاں جڑیاں تصویراں چلنیاں پھرنیاں ننیاں نہ تصویراں معصوم تصویراں جڑیاں اس گھر وچ پیدا سن، انہاں نو مخالف دیکھ نہیں سکدا سی کہ انہاں نو مٹاؤ۔ کوئی شخص کسی نو مسجد وچ نماز پڑھنے تو روک سکتا ہے؟ ومن اظلم ممن منع مساجد اللہ ان یذکر فیہا اسمہ وسعی فی خرابہا۔ اس تو بڑا ظالم کیڑا جڑا مسجد وچ کسی مسلمان نو نماز پڑھنے تو روکے؟ یہ قرآن ہے۔ لیکن ایک ایسا وقت بھی آیا کہ علی دے بڑے پتر حسن نو اس دے نانے دی مسجد وچ نماز پڑھنے تو روکیا گیا۔ تے قرآن کہندا ہے، جڑا قرآن تواڈے سامنے ناطق ہے، بول رہا قرآن کہ اس تو بڑا ظالم کیڑا ہے جڑا مسجد وچوں روکدا ہے۔ بھائی مسجد وچ کیوں روک دے؟ کی وجہ ہے؟ اس واسطے کہ حسن جس ویلے مسجد وچ آئے گا تے پتہ لگے گا کملی والا دوبارہ آ گیا، تے اے مخالف ویکھ نہیں سکتا، پاویں دور بیٹھا ہے لیکن ویکھ نہیں سکتا کہ شباب مصطفیٰ دی عزت کیوں ہوئے، شبیہ مصطفیٰ دی عزت کیوں ہوئے، لوگ پروانہ وار اس دی شمع تے مرسن، اے دشمن ویکھ نہیں سکتا۔ پھر اس بندے نے اس دا کمال تحمل بھی دیکھو کہ اس نے 20 سال پھر اپنے گھر وچ نماز پڑھی۔ 6 دن وچ حسین نے فیصلہ کر دیتا، زیادہ زیادہ آخری 3 دن، لیکن بڑے بھائی دی قربانی دیکھو، چھوٹے دی 3 دن دی کربلا ہوئے تے امام حسن دی 20 سال دی کربلا ہوئے، اپنے ہتھوں اختیار دے کے تے کار بہ گئے، اس واسطے کہ امت لڑے نہیں آپس وچ، قتل نہ ہوئے، فساد نہ پے امت وچ کہ مینوں اقتدار چاہیے۔ اج دا کوئی سید ہویا پیر ہویا جو کہندے ہیں تسی مرو جاؤ، سانوں تے اقتدار چاہیے، فرمایا نہیں ہے لے لو، لڑے ہو نہیں تے اپنے نانے دی اس گل نو ثابت کیتا اور پکا کیتا کہ اے میرا پتر سید ہے اور اے مسلماناں دے عظیم 2 گروہاں وچ صلح کرائے گا، اس دی تکمیل کیتی۔ سمجھ آئی؟ تے اے چیز جڑی ہے ویکھو، اپنا اقتدار سب کچھ ہونے ہو اپنے اختیار دے دے، یہ کون؟ اس تو بڑی کربلا کی ہر لمحہ کربلا وے سمجھدار آتے ڈنگراں ہوتے چھری چلے تاں مرنے نے، تے حساس آدمی جڑا ہے اس تے کسی نہیں نظر ذرا بدل وجے بندہ مر گنا۔ ذہین اور حساس آدمی اپنے دوست کی ذرا رویے میں تبدیلی ویکھے تو بندہ مر جاتا ہے کہ میرے نال ہویا کہ یار اے کی اج کی سی تے کل اے ہو کے گیا۔ کہ ڈنگراں واسطے ذبح کرنے واسطے چھری دا چلنا ضروری ہے، لیکن انسان نو مارنے واسطے صرف توجہ دا بدلا لینا بندہ مر جاتا ہے۔ انسان اور ڈنگر جی یہی فرق ہے۔